وزیر نے آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا دو وزیر آسمانہ تے دو زمین تے، یا سیدی یا رسول اللہ ما زاغ دے کاجل والے آ ودوہا دے چہرے والے آ، آسمانہ والے وزیران دا نا کی ہے؟ کریم آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے میرے غلاموں جڑے آسمانہ تے دو وزیر نے، ایک دا نام جبریل امین ہے، ایک دا نام میکائیل علیہ السلام ہے، اے ودوہا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا مازاغ دے کاجل والیا مدینے دیا لاڑیا، پتہ چل گیا تیرے دو وزیر آسمانہ تے نے، دو وزیر زمین دے اتے نے۔ آسمانہ والے وزیرہ دا نام ایک دا نام جبریل امین ہے، ایک دا نام اے جناب میکائیل ہے۔ اللہ اکبر، جبریل و میکائیل آسمانہ تے وزیر نے، حکومت امام الانبیاء کریم آقا علیہ السلام دیئے، آسمانہ تے بھی حکمرانی تیرے تے میرے لجپال نبی دیئے، آسمانہ تے بھی حکمرانی امام الانبیاء کریم آقا علیہ السلام دیئے، ودوہا دے چہرے والے نبی صلی اللہ علیہ وسلم دی، آسمانہ تے بھی حکومت زمین تے یا سیدی یا رسول اللہ معاذ آگ دے کاجل والیا، اے زمین تے سونیا تیرے کڑے کڑے وزیر نے۔ امام الانبیاء کریم آقا علیہ السلام نے فرمایا سن لو میرے غلامو، زمین تے میرے وزیر نے، ایک دن آئے ابو بکر صدیق، ایک دا نام عمر فاروق، ایک دا نام ابو بکر صدیق، ایک دا نام عمر فاروق۔ پتا چل گیا اوتھوں دے وزیر، او صوبے دے وزیر جبریل اور میکائیل نے، اے صوبے دے وزیر جناب ابو بکر صدیق نے، سیدنا عمر ابن خطاب نے۔ پتا چل گیا او صوبہ بھی میرے نبی امام الانبیاء دا، اے صوبہ بھی میرے امام الانبیاء کریم آقا صلی اللہ علیہ وسلم دا۔ اسے واسطے حضرت مولانا حسن رضا خان بریلوی رحمت اللہ تعالی علیہ قلم اٹھایا، آپ نے کمال کرتا فرما دینے اللہ اللہ شاہ کونین جلالت تیری اللہ اللہ شاہ کونین جلالت تیری، پڑھو اللہ اللہ شاہ کونین جلالت تیری، اللہ اللہ شاہ کونین جلالت تیری، فرش کیا عرش پہ جاری ہے حکومت تیری، یا سیدی یا رسول اللہ میرے آقا فرش کیا عرش پہ جاری ہے حکومت تیری، فلا وربک لا یؤمنون حتی یحکموک، فرش کیا عرش پہ جاری ہے حکومت تیری، مل کے پڑھو فرش کیا عرش پہ جاری ہے حکومت، انا آتیناک الکوثر، فرش کیا عرش پہ جاری ہے حکومت تیری، پتا چلے امام الانبیاء کریم آقا دے دو وزیر آسمانہ تے دو زمین تے نے، جڑے زمین تے نے ویکھو اج بھی نبی دے نال آرام پہ کر دے، اج بھی میرے نبی دے نال آرام پہ کر دے نے۔